حضرت عائشہ صدیقہ کی وفات کیسے ہوئی اور ان کی قبر مبارک کہاں واقع ہے؟ حضرت عائشہ صدیقہ رضی اللہ عنہا دی وفات اپنے گھر ہوئی اور وہ بیمار رہی ہیں. صحابہ کرام پوچھن واسطے جاندے ہیں. حضرت عبداللہ ابن عباس نبی پاک دے پتریر حضرت علی پاک دے پتریر وہ حاضر ہوئے تے حضرت عائشہ رو رہی ہیں تے وہ عرض کر دیں اما فکر دی کیڑی گل ہے، تسی اکھ نوٹنی ہے تو سیدھا نبی پاک دی بارگاہ جانا ہے، سیدھا جنت تے چلے جانا ہے، تانوں فکر دی کیڑی گل؟ حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا اپنے حجرے وچ وصال فرمایا تے جنت البقیع دے اندر جتھے دنیا نبی کریم علیہ الصلوۃ والتسلیم دیاں بیویاں دفن ہاں اوتھے ہی آپ دفن ہوئیں. آپ دا حجرہ ہے وچ نبی پاک دا مزار ہے، ابو بکر صدیق دا مزار ہے، حضرت عمر دا مزار ہے. آپ اتھے بھی اپنی قبر بنوا سکدیاں ہیں، لیکن آپ فرمایا نہیں، میریاں دنیا نال دیاں ساتھی عورتاں جتھے ہیں نبی پاک دیاں بیویاں، میں انہاں دے نال ایک وکھرا امتیاز اپنے واسطے نہ لینا چاہندی، بلکہ میں بھی تسی انہاں دے نال رکھ دیوے. آپ کی یہ وصیت ہے، چنانچہ جنت البقیع دے اندر باقی ازواج مطہرات دے نال انہاں نوں دفن کیتا گیا. مار کے مشہور کیتا ہے بھی ابو حضرت عائشہ واسطے امیر معاویہ کھو کھٹائے آئے تے اے اتو لگیاں تو اے ڈہ پیاں تے اوتھے فوت ہو گئیاں. یہ ایسا جھوٹ ہے کہ شیطان بھی اس تو توبہ کردا اس دی کوئی بنیاد ہی کوئی نہیں، ایرا پیرا ہی کوئی نہیں. آپ بیمار رہی ہیں تے آپ پہلی متولی ہیں نبی پاک دے دربار دی. جس زیارت کرنی ہو گیا سرکار دے مزار پاک دی وہ اجازت ہی نہ تھو لے کے تاں اندر حاضری دین رہی، مگر آپ دی مہربانی ہے کہ آپ آکھیا میں اتھے دفن نہ کریا ہے جی میں دنیا پھر نبی پاک دی بیویاں نال ایک امتیازی شان والی بن ویسا جی میں نبی پاک دے نال دفن ہوواں تے وہ اتھے وکھریاں دفن ہون، میں اتھے نال رکھ چھڑیا. اور اصل حکمت وچ یہ آئی کہ اتھے حضرت عیسیٰ علیہ السلام دا مزار بننا ہے. اصل او حکمت آئی جس واسطے آپ ادھر منتقل ہوئیاں تے اتھے حضرت عیسیٰ آنا ہے، انہاں وفات پانی ہے تو پھر چوتھی قبر اتھے حضرت عیسیٰ دی بننی ہے تے قیامت کو اتھو دو نبی اٹھی سن تے وچکار دو امتی اٹھی سن، ابو بکر صدیق تے عمر فاروق. نال ایک مسئلہ اور بھی ذہن وچ رکھ لو، دفن جو بندہ ہوندا ہے تو اتھے ہی ہوندا ہے جتھوں او دی مٹی چائی گئی ہوگی. منہا خلقناکم وفیہا نعیدکم، جس جا تو مٹی لے کے دا جسا بنایا گیا ہے واپس اس جگہ تے دفن ہو سی. پتہ لگا جتھوں حضرت عیسیٰ دے بدن دی مٹی نبی پاک دے بدن مبارک دی مٹی لئی گئی ہے اتھوں ہی انہاں دعا ہستیاں دے بدن دی مٹی لئی گئی. اس واسطے واپس اتھے ہی دفن ہو رہے تے قیامت نو اتھوں ہی دو نبیاں دے درمیان اٹھی سکتے.